او تینوں پتہ اے ایس پنڈ دا سب توں وڈا بدمعاش کون اے؟ کون جی؟ میں۔ کاکے، ایہہ گل تے منن والی اے تیری۔ اوئے، اوہ ویکھو اوئے، اوہ ویکھو بدمعاش بیٹھے دا۔ کیہڑا بدمعاش اوئے؟ واقعی جی اوہ بدمعاش جی اوئے۔ ایس علاقے توں میرے توں وڈا بدمعاش کوئی نہیں جے ہے۔ چل چل، واقعی بدمعاش اے۔ تے توں ایڈا ای بدمعاش اے نا، لگی 1000 دی شرط۔ ہاں۔ اوہنوں توں چنڈ مار کے وکھا۔ بھاجی، ایہہ گل تے رہوے، ایہہ بندہ میں اوہنوں چنڈ مار کے آنا۔ توں گواہ ایں ایس چیز دا۔ توں چنڈ مار 1000 روپیہ، پہلے ہتھ 1000 روپیہ چنڈ مار کے توں میرے کول آنا، 1000 روپیہ میں تینوں داں گا۔ ٹھیک اے، توں ایہدے نال کھلو، میں اوہنوں چنڈ مار کے۔ ٹھیک اے، جا مار کے۔ دیکھیں نسے نہ، میں توں دسی نسنا اے، بدمعاش اگلا۔ توں ایتھے بیٹھا ایں؟ کون اے؟ کیہڑا ایں توں؟ او سوری بھاجی، میں اپنا یار سمجھیا سی، معافی دے دیو مینوں۔ سوری بھاجی، نہیں، نہیں، نہیں بھاجی، میں اپنا یار سمجھیا سی۔ بندہ کوئی دیکھ سن کے آندا اے، میں تیرا یار نہیں اے، ٹھیک اے نا؟ آئندہ توں دیکھ کے۔ ٹھیک اے بھائی، مینوں معافی دے دیو، اگوں نہیں میں آندا۔ ہاں، جا، جا۔ اٹھ یار، کتے ہور جا کے بیٹھیے۔ اوئے، ایہنے تے سچی چنڈ مار چھڑی اے۔ ایہہ کدا بدمعاش اے، ایہہ تے چنڈ کھا گیا۔ توں تے کہے بڑا وڈا بدمعاش اے۔ 1000 پے گیا، جو مرضی کرو، 1000 دینے پینا تینوں۔ یار، توں تے کہے بدمعاش اے، میں تے تیرے کول کہہ کے لا چھڑی شرط۔ میں کی کراں، بدمعاش تے ہے سی اوہ۔ یار، تیری وجہ۔ ہاں، لیا پیسے، ماری نا چنڈ۔ لے یار، اپنے پیسے۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ کوئی گل نہیں کی، تیری وجہ توں تے لائی سی، کوئی گل نہیں۔ او بدمعاش سی۔ ایدھر آ یار، کی گل اے؟ لڑن نہیں لگ پیا آپس چ؟ ہن میں تینوں 2000 روپیہ داں گا، اوہنوں فیر چنڈ مارنی اے تے اک نہیں مارنی، تن چنڈاں مارنیاں نیں اوہنوں۔ ویکھ لئیں۔ ویکھ لے کی، ہن تے کٹھیاں اوہنوں مارنیاں تن چنڈاں۔ میں اوہنوں چنڈ مار آنی آ تے بعد چ اوہنے ہٹ جانا، میں پیسے فیر تیرے کول لینے نہیں۔ پیسے ہن نہیں میں دتے تینوں، پیسیاں the tension نہ لے۔ ٹھیک اے، لگی شرط 2000۔ لگی شرط۔ ویکھ لئیں پتر۔ ویکھ لیا، تیرا وی میں۔ یار چودھری، سردی بہت ہو گئی اے۔ واقعی استاد جی، سردی بڑی ہو گئی اے۔ اوئے، توں اوتھے بیٹھا، میں تیری وجہ نال اوتھے اک بندے نوں مار آیا، ہیں؟ اوئے، کون آ توں؟ اوئے، توں فیر آ گیا؟ استاد جی، تسی تے ایتھے بیٹھے سی، تسی ایدھر کدھر آ گئے او؟ یار، میں تے ایدھر آ کے بیٹھا، توں ایتھے آ کے وی مینوں چپیڑاں مار دتیاں۔ یار، گل پتہ کی اے، میرا دوست اے نا جیہڑا، اوہنے وی تیرے طرح ای جیکٹ پائی اے، اس وجہ نال مینوں بھلیکھا پے گیا۔ یار۔ معافی دے دے مینوں، مہربانی کر معافی دے دے۔ اچھا جا ہن، واپسی نہ مڑ کے آئیں، میں تینوں دس تا ای۔ ٹھیک اے بھائی جان، میں نہیں ہن آندا۔ جا یار، جا۔ اوئے، اوہنے تے فیر کھڑکا چھڑی اے۔ اے یار، اوہ کاہدا بدمعاش اے جو چنڈاں کھائی جاندا پیا بار بار اوہدے کولوں۔ 2000 دے بس۔ پیسے۔ کوئی گل۔ جی۔ لیا 2000 روپے بعد بھاجی۔ اللہ یار، پیسے۔ تینوں میں کہیا سی نہ لا ہن، توں فیر توں میرے کول مر جا۔ چل یار، کتے ہور بہیے۔ اینے تے میرا سر پولا کر دتا مار مار کے۔ چل۔ لڑو نہ، لڑو نہ، چھڈو، چھڈو، ایدھر آؤ، ایدھر گل سنو۔ ہاں جی۔ ہن میں تہاڈے کول 3000 روپیہ جت لیا تے ہن مینوں دیو اجازت، تے ہن میں جا رہیا۔ او کتھے چلا؟ کی ہویا؟ تینوں میں داں گا 5000۔ ہاں۔ جے توں اوہنوں چنڈ مار کے وکھائی نا، ہاں، تے تینوں میں داں گا 5000۔ لا شرط میرے نال ہن۔ او ویکھ لئیں، 5000 ای ہن پیا۔ 5000 لگا۔ لگ گئی شرط بھاجی، میں اوہنوں فیر جا کے چنڈ ماراں گا۔ ٹھیک ہو گیا۔ بھاجی، لگ گئی شرط۔ ایہہ گل گواہ رہی ایس چیز دا۔ ٹھیک ہو گیا۔ ہن ویکھیں، ہن تے بدمعاش نے ایہنوں کٹنا ای کٹنا اے۔ دو واری مار چھڑی نا چنڈ، ہن دیکھیں بدمعاش ایہدی کیسی چٹنی بناندا۔ بھاجی، کل باچھو دکاندار نے میرے کولوں پیسے منگ لئے نسوار دے، میں فیر پسٹل کڈھ لیا۔ 10 روپے پچھے نہیں پسٹل کڈھ لیا تسی۔ بدمعاش فیر کیہنوں کہندے نیں؟ او یار، میں تیرا کی وگاڑیا جیہڑا توں مینوں ماری جانا پیا؟ بھائی جان، مینوں معافی دے دیو، صحیح گل اے، میں اپنا دوست سمجھیا سی، مہربانی کر کے مینوں معافی دے دیو بھائی۔ او یار، او بھراوا، توں مینوں معافی دے دے۔ میری جان چھڈ دے، چل چلیے۔ ہاں بھئی، کیہی کھڑکائیاں تہاڈے بدمعاش نوں فیر۔ تینوں کہیا سی نہ لا۔ لیا 5000 روپیہ۔ مجھے اپنے گھر جانا۔ چل۔ بڑا تینوں میں کہیا سی نہ لا۔ تیری میں۔ No, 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 no.